اب تو بس تیری دھن ہے کہ مدینہ دیکھو، اب تو بس تیری دھن ہے۔ نصیبہ کھول دے میرا، نصیبہ کھول دے میرا، میں دیکھا روضہ تیرا، نصیبہ کھول دے میرا، میں دیکھا روضہ تیرا، بلا لے مینوں بھی کرتے، بلا لے مینوں بھی کرتے، میں دیکھا روضہ تیرا، نصیبہ کھول دے میرا۔ کدیوں گھڑیاں بھی آون مدینے رل مل جاون، کدیوں گھڑیاں بھی آون مدینے رل مل جاون، میں ناتا پڑھدا پڑھدا، میں ناتا پڑھدا پڑھدا، میں دیکھا روضہ تیرا، میں ناتا پڑھدا پڑھدا، میں دیکھا روضہ تیرا، بلا لے مینوں بھی کرتے، بلا لے مینوں بھی کرتے، میں دیکھا روضہ تیرا، نصیبہ کھول دے میرا، میں دیکھا روضہ تیرا، غوث پیا دا صدقہ، خواجہ فرید دا صدقہ، غوث پیا دا صدقہ، خواجہ فرید دا صدقہ، غوث پیا دا صدقہ، خواجہ فرید دا صدقہ، قطب مدینے دا صدقہ، قطب مدینے دا صدقہ، میں دیکھا روضہ تیرا، نصیبہ کھول دے میرا، میں دیکھا روضہ تیرا، بلا لے مینوں بھی کرتے، بلا لے مینوں بھی کرتے، میں دیکھا روضہ تیرا، نصیبہ کھول دے میرا۔ مدینہ لگتا ہے پیارا، مدینہ دل کا سہارا، مدینہ لگتا ہے پیارا، مدینہ دل کا سہارا، مدینہ لگتا ہے پیارا، مدینہ دل کا سہارا، مدینہ لے چل مینوں، مدینہ لے چل مینوں، میں دیکھا روضہ تیرا، مدینہ لے چل مینوں، میں دیکھا روضہ تیرا، بلا لے مینوں بھی کرتے، بلا لے مینوں بھی کرتے، میں دیکھا روضہ تیرا، نصیبہ کھول دے میرا۔ بلغ العلا بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ ایک کلام پیش کر رہی ہوں جو کلام باغوی کہلاتا ہے، سب مل کر میرے ساتھ پڑھیے گا، بہت پرانی ہے، آپ سب کی گناہ کی ہوگی۔ اللہ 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 اللہ، میری ڈاچی گل وچ ٹلیاں میں پیر مناوڑ چلیا، شان والے پیرا ہو، پیرا ہو،
सचाते मैं झूठी आशाना वाले पीरा हो पीरा हो पीरा पीरा हो पीरा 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 मेरे हाथ कटोरा खंडदा मेरा पीर मुरादा वंडदा शाना वाले पीरा हो पीरा हो पीरा मैं लजपाला दिल लगिया मेरे तो गम परे रहते मैं लजपाला दिल लगिया मेरे तो गम परे रहते मेरी आसा उम्मीदा दे सदा बूटे हरे रहते मेरी आसा उम्मीदा दे सदा बूटे हरे रहते कदी भी लोड़ नहीं पैदी मैनू दर दर जावड़ दी कदी भी लोड़ नहीं पैदी मैनू दर दर जावड़ दी मैं लजपाला तमगता मेरे पल्ले भरे रहते मैं लजपाला तमगता मेरे पल्ले भरे रहते और दुआ मंगिया करो संगियो किते मुर्शिद ना रुस जावे ये बहुत बड़े वली कामिल है जिन्होंने ये बात बताई जब मैंने उनके सामने ये नाम पढ़ी तो उन्होंने कहा कि वो मुर्शिद ही नहीं है जो अपने मुरीद से रुस जाए तो इसलिए इस शेर को फिर उन्होंने चेंज किया कि दुआ मंगिया